چونیاں دے اندر تشریف لے کے آنے والے میرے پیارے دوست، آج تینوں ایک ایسا پیارا وظیفہ دسن لگیا جڑا ویکھن چ تے بڑا ہی آسان لگدا ہے، بڑا ہی چھوٹا لگدا ہے، لیکن اوندا ثواب بہت ہی زیادہ ہے، اوندی فضیلت بڑی زیادہ ہے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابہ، جڑا بندہ دن دے اندر 100 مرتبہ وظیفہ پڑھ لیندا ہے، اوندے پچھلے تمام گناہاں نوں معاف کر دتا جاندا ہے، اوندیاں غلطیاں نوں معاف کر دتا جاندا ہے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، او وظیفہ اے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، فرمایا جڑا دن دے اندر 100 مرتبہ اس وظیفے نوں پڑھے گا، اندے سارے گناہاں نوں معاف کر دتا جائے گا۔ اگر اس بندے دے گناہ سمندر دی جنگ جتنے بھی ہون گے، تاوی اندے گناہاں نوں معاف کر دتا جائے